السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب دیو، بیدار ہو کے بیٹھو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہجے آواز نہیں آئی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ میں نعت رسول مقبول دے چاندہ اشار توجہ کہ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ سبحان اللہ، اچھی پڑھو، اور اچھی پڑھو کہ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ آقا دے پاک گرانے دی نہیں مل دی مثالیں۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ رب نے نبی دا شان ودایا، رب نے نبی دا شان ودایا، فلکایوں تے کول بلایا، فلکایوں تے کول بلایا کہ فرشاں تو عرشاں تے جانے دی، فرشاں تو عرشاں تے جانے دی نہیں مل دی مثالیں۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ علم نشرح دے سینے والا، علم نشرح دے سینے والا، ود کستوریوں پسینے والا، ود کستوریوں پسینے والا کہ جگ وچ ایسے خزانے دی، جگ وچ ایسے خزانے دی نہیں مل دی مثالیں۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ دشمن سیک بڈڑی مائی، دشمن سیک بڈڑی مائی، سوہنے اس دی گٹھڑی اٹھائی، سوہنے اس دی گٹھڑی اٹھائی کہ دشمن دا بوجھ اٹھانے دی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں مل دی مثالیں۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ اور حسن و حسین سے مسجد آئے، حسن و حسین سے مسجد آئے، آقا دونوں سینے لائے، آقا دونوں سینے لائے کہ ممبر دے پاس کھڑاون دی، ممبر دے پاس کھڑاون دی نہیں مل دی مثالیں۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ رب نے غسل دا شان ودایا، رب نے غسل دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا کہ کربل چ سر کٹوانے دی، کربل چ سر کٹوانے دی نہیں مل دی مثالیں۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں۔ اور حسن و حسین نو لگی پیاسے، حسن و حسین نو لگی پیاسے، آئے دونوں نانے دے پاسے، آئے دونوں آقا دے پاسے کہ دوانو زبان چسوامل دی، دوانو زبان چسوامل دی نہیں مل دی مثالیں۔ حسن و حسین دے نانے
نہیں ملدی مثال آقا دے پاک گھرانے دی نہیں ملدی مثال۔ السلام علیکم۔